إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة خلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب يسر ولا تعسر وتمم بالخير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما
علما اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله فاطر السماوات والأرض جاعل الملائكة رسلا أولي أجنحة مثنى وثلاث ورباع يزيد في الخلق ما يشاء إن الله على كل شيء قدير سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ہر قسم دیاں حمداں ثناواں بڑھائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں جتنے بھی تعریفاتی صفاتی کلمات میں اللہ سبحانہ و تعالی دی ذات مقدس کے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا اور حاجت روا ہے مختصر جامع حمد و ثنا تو بعد ریت دے ذرات نالوں بھی زیادہ پانی دے قطرات نالوں بھی زیادہ ذہن دے تصورات نالوں بھی زیادہ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام عقائد و جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المصنفین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھی حضرات گرامی قدر سب تو پہلے اللہ کا شکر ہے کہ جس خالق کائنات نے صحت والی ایمان والی زندگی عطا فرمائی ہے کہ دوبارہ یہ مبارک دن دی مبارک ملاقات نصیب اندر فرمائی قبل خطبہ جمعہ دے اندر
تفسیر سورہ فاطر دا آغاز سی۔ ابتدائی دو الفاظ الحمدللہ، یہ الفاظ اللہ نو کتنے پیارے نے، اللہ نو کتنے محبوب نے۔ یہ دلائل قرآن اور حدیث تو تواڈے گوش گزار کیتے سن۔ اللہ نو کلمے بھی بڑے پیارے نے، پڑھن والے بھی بڑے پیارے نے۔ یہ جڑا جملہ ہے نا الحمدللہ، یہ توحید بھی سمجھاندا ہے اور یہ شکر گزاری کے اندر بھی آتا ہے۔ توحید انجے کہ جدو بندہ کوئی بھی اللہ دی نعمت وال ویکھدا ہے نا، تے بندہ آندا ہے کہ اللہ انہوں بنان والا بھی تو ہے، چلان والا بھی تو ہے، یہ خالق تو ہے، یہ تخلیق تو کیتی ہے، باقی ساریاں دی نفی ہو جاندی ہے اور اللہ رب العالمین دی توحید بیان ہو جاتی ہے۔ شکر گزاری دی اندر جدو بندہ اللہ دی نعمت نو ویکھدا ہے تے آندا ہے الحمدللہ، اللہ تعریفاں تیریاں ہیں، اللہ میں انہیں جوگا ہے ہی نہیں جنہ تیرا فضل میرے تے آ۔ ہن ذرا سوچئے صرف اج صبح اٹھن تو لے کے ہون تک اسی اللہ دیاں کتنیاں نعمتاں کھادیاں نے، ہنڈائیاں نے، استعمال کیتیاں نے، باوجود اس دے کہ اسی اللہ دیاں کنیاں نافرمانیاں کر چکے۔ رب دا فضل دیکھو، اج باپ سکا ماں سکی پتر نو انی وارننگ نہیں دیندے، اگر پتر نافرمان ہو جائے گھروں کٹ دیندے نے، ناراض ہو جاندے نے، جائیداد تو آگ کر دیندے نے، پوری زندگی نہیں بلاندے۔ ویر جی رب ویکھو، رب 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 قدم قدم تے اسی نافرمانی کردے آ رہے ہیں، قدم قدم تے تانوں ایسے گناہ مل جان گے جنہ دے بارے قرآن نے واضح طور تے اعلان کر کے وعید فرمائی ہے، سزاواں دسیاں نے اللہ نے۔ ایسے گناہ سرزد ہو جان دے باوجود رب دا سب تو بڑا فضل کیے، اللہ نے ساڈے عیباں تے پردے پائے نے، اللہ نے ساڈے عیب چھپائے نے تے لوگاں وچ اللہ نے ساڈیاں خوبیاں نو واضح کیتا ہوا ہے۔ لوگ ویکھو تعریفاں دے پل بن دے نے، وجہ کی ہے کہ انہاں نو عیباں دا پتہ، تنہائی دے عیب سانوں پتہ ہے، ساڈے رب نو پتہ ہے۔ دعا کرو اللہ سانو اپنی تنہائیاں بھی پاک کرن دی توفیق عطا فرمائے گا۔ حضرات ذرا توجہ فرمایا جے، الحمدللہ جدی زندگی دے اندر اے جملہ آ گیا نا، اے جملہ ہر موقع تے آ گیا، اللہ دیاں تعریفاں، اللہ دیاں حمداں، اے بندہ اپنی زبان تے جاری کر لیندہ ہے نا، اللہ دی قسم و دی زندگی دی اندر خیر ہی خیر، برکت ہی برکت، اللہ دی مدد، اللہ دا فضل، اللہ دا کرم۔ انج سمجھ لو کہ بندہ دنیا آخرت دے خزانے سمیٹ لیندہ جی، اتنا عظیم جملہ۔ سورہ ابراہیم دی 7 نمبر آیت، اللہ رب العالمین نے فرمایا کہ جیڑا بندہ شکر گزار ہے نا، شکر گزار، اور آیت دے اندر انداز ہی بڑا پیارا میرے رب العالمین دا کمال دا انداز اور سمجھایا ہے۔ آؤ میں قرآن دی آیت پڑھا اور اپنی بات دا آغاز کراں۔ تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दे कल्ब अतहर ते अल्लाह दे कुरान दियां बारिशां ने। अल्लाह फरमांदे ने वा इज़ तअज़्ज़ना रब्बुकुम ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम वला इन कफरतुम इन्न अज़ाबी लशदीद। तर्जुमे ते गौर करे आजे, तर्जुमे ते गौर करे आजे। वा इज़ तअज़्ज़ना रब्बुकुम वा इज़ तअज़्ज़ना रब्बुकुम, अल्लाह ने साफ साफ ऐलान फरमा दिता है। अल्लाह ने की फरमाया, लोगों जेड़ा बंदा ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम, अल्लाह दियां नेमतां खांदा है, अल्लाह दियां नेमतां हंडांदा है, हर चीज वेखदा मेरे रब दा फजल कितना है, जिदों वेखदा मेरे रब दा करम कितना है, बंदा अपनी जुबान ते तराने शुरू कर लेंदा है। अल्हम्दुलिल्लाह, अल्लाह दियां तारीफां करदा है, अल्लाह दा शुक्र अदा करदा है। अल्लाह दे शुक्र अदा करन दे नाल नाल अपने रब कोलों मंगदा रहिंदा है। अल्लाह रब्बुल आलमीन दा कुरान अंदर की ऐलान आ गया है। अल्लाह फरमांदे ने जेड़ा बंदा शुक्र अदा करदा है, हर नेमत ते शुक्र अदा करदा है, हर अल्लाह दी अता करदा चीज ते शुक्र अदा करदा है, ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम, अल्लाह आंदे ने जेड़ी मैं नेमत दी है ना ओदे ते कदी ज़वाल आएगा। अल्लाह आंदा पहला इनाम की है, ऐ समझो ना कि जिमें अल्लाह रब्बुल आलमीन ने ना मैनू मकाम दे दिता है, अल्लाह रब्बुल आलमीन दियां बेशुमार नेमतां ने। बंदा आंदा अल्हम्दुलिल्लाह, अल्लाह आंदा मेरा शुक्र अदा कीता है। ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम, तो एक मकाम दे शुक्र अदा कीता है, चंद टगियां दे शुक्र अदा कीता है, अल्लाह दियां नेमतां दे शुक्र अदा कीता है। फिर अल्लाह आंदा एक ही नहीं, ला अज़ीदन्नकुम ला अज़ीदन्नकुम, अल्लाह आंदा हुन शुक्र करदा जा ते गिनदा जा, जिथे तक तेरा शुक्र नहीं रुकेगा अल्लाह आंदे ने मेरा फजल भी नहीं रुकेगा। आइए लोगों, वा इज़ तअज़्ज़ना रब्बुकुम ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम, अल्लाह आंदे ने बंदिया शुक्र अदा करदा जाओ, अल्हम्दुलिल्लाह दे तराने अपनी जुबान तो गांदा जाओ, वेख फिर मेरी रहमतां दे छट्टे समेटदा जाओ। अल्लाह आंदे ने फिर मेरा फजल वेखदा जाना। अल्लाह जी तुहानू ए अल्फाज किन्ने प्यारे लगदे ने। अल्लाह जी तुहाडा इस बारे की इंसानां दो बार हुक्म है। अल्लाह फरमांदे ने मेरे बंदे तू शुक्र अदा करना है ना, अपने यारां बेलियां विच बैठ के करना है। अल्लाह आंदे ने दोस्तां विच बैठ के करना है। अल्लाह आंदे ने घर फैमिली विच बैठ के करना है। अल्लाह आंदे ने मेरे बंदेया तू जिक्र मेरा करना है, शुक्र मेरा करना है मेरी जमीन दे। फज़कुरूनी अज़कुरकुम वश्कुरूली वला तकफुरून, अल्लाह आंदे ने तू मेरा जिक्र जमीन ते करना है, मेरी नेमतां दा शुक्र मेरी जमीन ते करना है। बंदिया मैं तेरा जिक्र अरशे बरीन ते करना वा, तू यारां बेलियां विच बैठ के जिक्र करना है, मैं नूरानी फरिश्तियां विच बैठ के तेरा जिक्र करना वा। आइए लोगों, मैं गल समझाना चाहना, जेड़ा बंदा दुनिया ते आंदा ना अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह
الحمدللہ، خوشی آئی ہے تے الحمدللہ، غم آیا تے الحمدللہ، بیماری آئی ہے تے الحمدللہ۔ حضرات میں ایک اور بات سمجھانا چاہنا، جیڑا بندہ ہر حال وچ رب تے راضی ہو جاندا ہے نا، عرشاں والا رب آندا ہے اے میرے بندے اگر تو میرے تے ہر حال وچ راضی ہے، قیامت والے دن میرے کول آئے گا، میں نامہ اعمال ویکھ کے میں تیریاں کرتوتاں نوں واضح نہیں کراں گا، میں تینوں بغیر حساب و کتاب تے اعلان کر دیاں گا بندیا تو ہر حال تے میرے تے راضی رہے۔ آج میں رب تیرے تے اتنا راضی ہوں کہ جا اللہ نے تینوں جنت عطا کر دیتی ہے۔ اے بہت بڑی نعمت ہے، شکر اللہ دا شکر، ہر حال وچ شکر، ہر حال وچ اے اللہ رب العالمین دا بہت بڑا انعام ہے، اے جدے تے انعام ہو جائے۔ آئیے لوگوں میں قرآن دا ایک اور مقام پڑھا، رب العالمین نے کی اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے ما یفعل اللہ بعذابکم ان شکرتم شکرتم وآمنتم وکان اللہ شاکرا علیما۔ اللہ فرماندے نے اللہ دے نے مینوں کوئی لوڑ نہیں تانوں عذاب دیاں، اللہ دے نے میری خواہش نہیں کہ تانوں عذاب دیاں، اللہ دے تواڈے نال پیار ہی بڑا کردے نے، اللہ دے نے ان شکرتم و آمنتم، اور میں تانوں کیوں عذاب دواں، تسی شکر کردے جاؤ ایمان لے کے آ جاؤ۔ اللہ دے نے جڑا شکر کر دے نا اس آیت تو ذرا نکتہ سمجھ کے لے جاؤ، اللہ دے نے بھلا شکر گزار بندے نو کادا عذاب ہے، انہیں تے اللہ دیاں نہ شکریاں کیتیاں کوئی نہیں، انہیں تے اپنے آئینا چیزاں تے غرور کیتا ہی کوئی نہیں، انہیں تے تکبر کیتا ہی نہیں، اور جیڑی چیز پھاڑ دے تے اندے الحمدللہ، اور صحت مندے تے اندے الحمدللہ، اور کاروبار کر دیتے کندے الحمدللہ۔ حضرات ذرا توجہ فرمایا جے، اللہ شکر دی توفیق بھی انہوں دیندے نا جدے دل وچ دنیا دی لالچ نہ ہوئے، وَمَلْ حَيَاتُ الدُّنِيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ پھر اے آیت اگر سمجھ آ جائے نا کہ دنیا دا جنہ بھی مال ہے نا جنی بھی دولت ہے یہ سارے دھوکے دا مال ہے، دھوکے دا سامان ہے، انہیں ایک دن بے وفائی کر جانی ہے، انہیں ایک دن تیرا ساتھ ہی چھڑ جانا ہے نا، لوگوں پھرے دے پچھے پجن دی لوڑ نہیں، بندہ جنوں ویکھ دینا اپنے تو تھلے، ویر کدی دسترخوان بچ جائے نا اتے کھانا آ جائے تے سوچیا کر، کئی بندے تیری نظران دے سامنے آ جان گے جڑے بھوک دے نال بلک دے رہندے ہون گے، جڑے ترس دے نے اللہ دیاں نعمتانوں، ویر اتے آ کے کیا کرنا ہر لقمے تے الحمدللہ الحمدللہ، ہر لقمے تے ہر گھٹ دے پڑیا کرنا الحمدللہ۔ میاں جدوں تیری سوچ اتے جائے گی یار میرا ہمسایہ کوٹھی دے گیا، میرا ہمسایہ پلازا پا گیا، میرا ہمسایہ نویں گڈی لے گیا، میرا رشتہ دار ترقی کر گیا، اے سوچ جڑی ہے نا اے شیطان دی طرفوں سوچ دیتی گئی ہے، میاں اے سوچ بندے نو حسد تک لے جاندی ہے، اور حاسد بندہ او دا نہ دنیا دے کچھ بندا ہے نہ آخرت دے اندر کچھ رہ جانا ہے۔
جیڑا بندہ دنیا دی عارضی دولت پیچھے کسے دے حسد کردا ہے ویر جی پلے کی رہ گیا وہ انج سمجھ لو جی میں دانیاں دا پڑھولا ہے تے تھلو سوراخ ہو جائے اتو پائی جاؤ تھلو نکلی جاندے نے او دیاں نمازاں او دے روزے او دے حج او دیاں زکاتاں اے سارے اعمال بندہ کردا جاندا ہے سڑدا جاندا ہے اور تھلو اعمال ضائع ہوندے جاندے نے لوگوں جدوں دنیا دی لالچ دل اندر آ جائے دنیا دا اتنی ہرس دل وچ آ جائے پھر بندہ دنے بھی یہی سوچدا ہے رات بھی یہی سوچدا ہے میرا مکان پکا کیویں ہوئے گا مینوں اے ساری چیزاں کیویں ملن گیاں تے جدیاں یاریاں رب نال لگ جاندیاں نے نا او کچے مکانہ وچ بہ کے بھی آندے نے الحمدللہ اللہ کئی ایسے مل جان گے جنہاں کول اے نعمت بھی موجود نہیں میاں تھلے ویکھیا کرنا تینوں رب نے اگر صحت دیتی ہے تے ایسے بھی نے جنہاں کول صحت نہیں اگر اولاد دیتی ہے تے ایسے بھی نے جنہاں کو اولاد نہیں اگر تھلے ویکھیں گا اللہ شکر دی توفیق عطا فرما دے گا اگر اتاں ویکھیں گا ایسی بیماری ہے ایسا کونے بندے نو رات دن سکون ہی نہیں لین دیندا اللہ فرماندے نے میں انہوں عذاب کیوں دواں ان شکرتم و آمنتم وکان اللہ شاکرا علیم آئیے لوگوں میرا رب آمدہ ہے یار جیڑا بندہ شکر گزار نا وہ اللہ دے عذاب تو بچ جاندہ ہے آئیے قرآن دا ایک اور مقام نوٹ فرمایا جے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم قلب اطہر دے اللہ دا قرآن ہے اللہ فرماندے نے واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار والافئدہ لعلکم تشکرون آئیے لوگوں ذرا توجہ فرمایا دے تیرے میرے پاک نبی علیہ السلام نے قرآن دیاں ایتاں پڑھیاں نبی دے اصحاب سامنے بیٹھے نے میرے پیغمبر آیت دی تفسیر سمجھا رہے نے اللہ رب العالمین اندے نے اے میرے بندے سوچ دے سینا اپنا ماضی اللہ نے جدوں تینوں ماں دے پیٹ وچوں باہر کڈے آئے ادوں تیریاں حالتاں کنج دیاں سن ادوں بے بس سی نہ بول سکدا سی ادوں اتنا بے بس سی نہ چل پھر سکدا سی اتنی تینوں سمجھ ہی نہیں سی اپنی مرضی نال کوئی چیز کھا لویں اللہ آمدے نے جدوں ادوں اپنے تے غور کرنا ماضی تے پیدائش تے اللہ دا کتنا فضل ہے اللہ دا کتنا کرم ہے یار کدی نظراں دوڑایو نا مرضیاں تے میرے اللہ دیاں ایسے بچے مل جان گے جڑے اپاہج ہون گے ایسے بچے مل جان گے جڑے معذور ہون گے پوچھیا جائے نا بابا جی خیر تے ہے اس بچے نو انہوں کوئی چوٹ لگی ہے ایکسیڈنٹ ہے بابا رو پیندا ہے تے نالے ہمدا نہیں اے مرضیاں میرے اللہ دیاں نے ماں دے پیٹ وچوں اسے حالت وچ آیا ہے تے میاں پھر پڑھنا پوے گا نا اگر تیرے ہاتھ پیر بھی سلامت نے اگر مزوری تیرے جسم تے نہیں اگر لاغری تیرے جسم تے نہیں پھر پڑھیا کرنا الحمدللہ الحمدللہ اللہ آمدے نے سوچ دے سینا واللہ اخراجکم من بطون امہاتکم
آیاتکم لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار وجعل لکم السمع والابصار والافئدہ. اللہ فرماندے نے ایتھے ذرا غور کرن والی گل ہے. اللہ رب العالمین فرماندے نے تینوں کان عطا فرمائے, اللہ آمدے نے تینوں اکھاں عطا فرمائیاں, اللہ آمدے نے تیرا دل بنایا, تیرا دل بنایا, تینوں دل دھڑکن والا عطا فرمایا. بھی ذرا غور کرنا کتنیاں عظیم نعمتاں نے, اتنیاں عظیم نعمتاں نے. اکھاں دی قدر انہوں پوچھنا جڑا نبی نے, کنا دی قدر انہوں پوچھنا جڑا بولا, دل دی قدر جا کے کارڈیالوجی دا چکر لگا. لوگ ترس دینے, لوگ ہجگیاں لین دینے, لوگ دعاواں دے ترلے کروان دینے. دعا کر اللہ میرے دل دی حفاظت فرما دے, کیونکہ دل دی دھڑکن کٹ جائے بندے نو لالے پہ جاندے نے جام دے. اللہ دا اتنا فضل ہے. اللہ جی تسی پہلے ذکر کیتا ہے بچپن دا ماضی دا, اللہ جی پھر جسم دے اذانو تسی کیا وجعل لکم السمع والابصار والافئدہ. اللہ جی اپنے نعمتاں دا ذکر کرن دا کی مقصد ہے؟ اللہ دے نے لعلکم تشکرون. اللہ فرماندے نے تاکہ تسی شکر ادا کرو, اللہ دیاں نعمتاں تے شکر ادا کرو. اللہ دا انداز کتنا پیارا ہے سمجھاندار. لوگو جڑا بندہ ماضی وال ویکھدا ہے نا, یا تسی کدی غور کریا جے ایک بندے دے حالات ہی بڑے ماڑے نے, اللہ دا فضل آ جاندا ہے, او دے کول چند پیسے آ جاندے نے, بندہ اپنی اوقات ہی بھول جاندا ہے, بندہ اللہ دی ذات ہی بھول جاندا ہے. دعا کرنا اللہ رزق حلال بھی دوے تے وسیع دوے, دل غنی دوے. اللہ ایسا رزق عطا فرما جدے نال میں تیری ذات نو بھی یاد رکھاں, اپنی اوقات نو بھی یاد رکھاں. جیڑا بندہ اپنی اوقات بھول جائے, اللہ دی ذات بھول جاندا ہے, پھر وہ بندے نو کدوں بندہ سمجھدا ہے؟ تے اللہ رب العالمین نے بندے دا ماضی یاد کروایا کہ غور کر, جدو دنیا تے آیا سی تیری حالت کی سی, پھر جسم دے اعضاء گنائے نے, ویکھ اللہ دی کتنی کتنی عظیم نعمتیں. تے پھر اللہ نے فرمایا لعلکم تشکرون. اس ساریاں چیزاں تینوں یاد کروان دا مقصد ہے وے کہ تم اللہ دا شکر ادا کریں. اور آؤ قرآن دا ایک اور مقام نوٹ فرماؤ. تیرے میرے باپ پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم, میرے پیغمبر دی زبان نبوت رب العالمین دا قرآن. اللہ فرماندے نے فَكُلُوا مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ حَلَالًا طَيِّبًا وَاشْكُرُوا نِعْمَةَ اللَّهِ وَاشْكُرُوا نِعْمَةَ اللَّهِ وَاشْكُرُوا نِعْمَةَ اللَّهِ إِن كُنتُمْ إِيَّاهُ اللہ رب العالمین نے اتھے ذکر فرمایا. اللہ فرماندے نے تاکہ تسی رزق حلال کھاؤ. جڑا بندہ اللہ دا دیتا کھاندا ہے انہوں ذکر کر کے اللہ نے مخاطب فرمایا. اللہ آمدے نے پکیزہ رزق تو انہوں عطا فرمایا. ایدی وضاحت اندر چلے گے موضوع اور نہ بن جائے. ذرا غور فرماؤ. اللہ اتھے نعمتاں دا ذکر کر کے فرمایا کہ اللہ دیاں نعمتاں کھان
گاوندا جا تے رب دا شکر ادا کردا جا واشکروا نعمت اللہ واشکروا نعمت اللہ لوگو جی زبان دا ترانہ الحمدللہ بن گیا اللہ دی قسم بندے نو بھاگ لگ جاندے نے اللہ دی قسم میرے رب دی رضا دے سرٹیفکیٹ مل جاندے نے لوگو اجے سورہ فاتر دے پہلے دو جملے الحمدللہ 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 دا جڑا معنی شکر گزاری اندر او دی وضاحت پیا کرنا وا آؤ قرآن دا ایک اور مقام بھی نوٹ فرماؤ نام اللہ رب العالمین دا جڑا بندہ شکر ادا کردا ہے او دے تے اللہ دا فضل ہوندا ہے نا اللہ فرماندے نے ذریۃ من حملنا مع نوح انه کان عبدا شکورا لوگو جان دیو نا حضرت نوح علیہ السلام دی قوم ہے اللہ نے سارا واقعہ تسی سنیا ہے اللہ نے آرڈر دیتے نے کشتی بن گئی ہے اللہ نے جڑے کشتی دے سوار ہو گئے سن ذریۃ من حملنا مع نوح انہاں دی ایک عادت سی انہاں دا ایک ذکر سی اللہ فرماندے نے انہاں دے کردار دی گل کیتی ہے انہاں دے امام دی گل کیتی ہے انہاں دی شکر گزاری دا ذکر کیتا ہے اللہ فرماندے نے عذاب بڑا خطرناک آیا سی لیکن جڑے بچ گئے سن انہو کان عبدا شکورا عبدا شکورا اللہ فرماندے نے وہ بندے جڑے سی میرا شکر ادا کر دے سن اس شکر دی وجہ تو میرے رب نے عذاب تو بچا لیا لوگوں اتھوں گل کو بھی سمجھ آ گئی اگر بندے دے مقدر اندر لکھے ہے نا اگر بندے دے آزمائش آ رہی ہے اگر کوئی دکھ دے کوئی تکلیف لکھی ہے کوئی پریشانی لکھی ہے بندہ رب دے سجدے پہ جائے نا آکھے اللہ تو جس حال وچ رکھے ہے تے الحمدللہ اللہ تو خوشی دیتی ہے تے الحمدللہ اللہ تو غمی دیتی ہے تے الحمدللہ جیڑا بندہ ایک کیفیت اپنا لیندہ ہے اللہ دی قسم دی لذت اتنی ہے اے دی مٹھاسی اتنی ہے کہ اس بندے تے اللہ دا فضل ہو جاندہ ہے اللہ اس بندے تے آزمائشاں اٹھا دیندہ ہے اللہ بیماریاں دور کر دیندہ ہے اللہ پریشانیاں دور کر دیندہ ہے پتہ چلیا دکھاں دا علاج کے بھی ہے الحمدللہ الحمدللہ لوگو جڑا بندہ شکر گزارے نا اللہ دے پلے دکھ نہیں جے رہن دیندہ اگر اس مجمع دے اندر کوئی دکھی ہے اے وظیفہ نوٹ کر کے لے جاؤ کیونکہ اللہ فرماندے نے ذریۃ من حملنا مع نوح انه کان عبدا شکورا اللہ آندے نے جڑا بندہ شکر ادا کردا ہے نا اللہ نے حضرت نوح علیہ السلام دی قوم بچوں نہ لوگاں نوں بچایا اپنا فضل کیتا ہے جنہاں نے اللہ دا شکر کیتا ہے ہر حال وچ اللہ دا شکر ادا کیتا ہے یار ویکھو اللہ دا کنا فضل ہے کنا کرم ہے تے یار بندہ کتنا نہ شکر ہے اللہ رب العالمین نے سورہ مومنون دے اندر کی اعلان فرمایا ذرا غور کرے آج ایتھے انداز بڑا پیارا ہے اللہ فرمان دینے وَهُوَ الَّذِي أَنشَأَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ او کوئی انداز او کوئی گلنا سمع والابصار والافئدہ اور وہی اللہ نے جنہیں تو انو کلنا دی سماعت دیتی ہے اکھاں دی بینائی دیتی ہے دل دی دھڑکن دیتی ہے اللہ فرماندے میں قلیلا ما تشکرون بڑے
घट लोग ने जिहड़े शुक्र अदा करते हैं। इस नेमत का बंदा शुक्र ही बड़ा घट अदा करता है। इत्थे अल्लाह रब्बुल आलमीन ने चीज़ां दा वज़न दस्सिया कि बंदिया एक एक नेमत का शुक्र अदा करन बह जाए। तेरे कोल ते जिंदगी थोड़ी है, तेरे कोल अयाम थोड़े ने, तेरे कोल घंटे थोड़े ने कि अल्लाह का शुक्र अदा करे। एक कितनी बड़ी नेमत अल्लाह ने तेनों अता की है। आइए सूरह नमल दा एक मुकाम है, वाकया तुसी सुनिया ना, कीड़ी वाला जिहदे नाम तो अल्लाह ने इस सूरत दा नाम रखा है। ये जिक्र कर दिए फतबस्समा ज़ाहिकम मिन कौलिहा वक़ाल रब्बी औज़िअनी अन अश्कुर निअमतकल्लती अनअमत अलैया व अला वालिदैया व अन अअमल सालिहन तर्ज़ा व अदखिलनी बिरहमतिका फी इबादिका सालिहीन। वाकया लंबा है, आयात पिछलियां मैं इस तो नहीं पढ़िया, वक्त इजाजत नहीं देंदा। हुण मैं जेड़ा नुकता समझाना चाहना वो नुकते ते गौर करया जे। इस चूंटी ने जिक्र कीता है अपनी बिलां विच वड़ जाओ। इत्थे हज़रत सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम दा लश्कर आ रहा है। ए सारी बात तुसी जानदे हो ना। नाले इन्हें जेड़ी अगली गल कीती है कि ओ किते तुहानू मसल ना देन, क्योंकि उन्होंने पता नहीं लगना। एक गल जिदों अल्लाह ने प्यारे सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम नूं दसी है, लोग जानदे हो ना, अज दे दौर दा बंदा तारीफ दा भुखा है। मेरी कोई तारीफ करे ते बंदा खिलखिला जांदा है। बंदा आंदा मेरी कोई तारीफ करने वाला मैनू मिल जाए। यार अज दा दौर ऐसा आ गया है जिदों किसी दी तारीफ कीती जाए बंदे अंदर गरूर आ जाता है, बंदा आकड़न लग जाता है, बंदा मुतकबरा हो जाता है। वह नबी सुलेमान तेरी अजमत तो मैं सदके जावा। नबी सुलेमान इन्हां दी तारीफ चींटी ने की है। अल्लाह ने प्यारे सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम नो इस चींटी दियां तारीफां दे जुमले दसे ने। ते मैं कहना प्यारे सुलेमान कैसा अंदाज ना, दुआ कर अल्लाह इंजदा अंदाज दे देवे। अंदाज इतना प्यारा, अल्लाह को इतना महबूब लगा है। अल्लाह ने कुरान बना के मेरे पैगंबर दे कल्बे अतहर ते उतार देता है। वक़ाल रब्बी औज़िअनी अन अश्कुर निअमतकल्लती अनअमत अलैया। इत्थे गुरूर नहीं कीता, इत्थे तकब्बुर नहीं कीता, बल्कि आजिज़ होके अल्लाह दियां हमदा बयान कीतियां में अल्लाह दा शुक्र अदा कीता है। अल्लाह जितनियां भी इज्जतां में, जितनियां भी शानां में अल्लाह तेरियां अदा करदा ने। अल्लाह इहदे विच मेरा कमाल ही कोई नहीं। जिदों यह गल समझ आ जाए ना फिर गुरूर बंदा नहीं जे कर सकदा। जिदों यह गल समझ आ जाए ना फिर अल्लाह शुक्र दी तौफीक भी अदा कर देंदा है। जिदों यह गल समझ आ जाए ना फिर बंदा मैं दी रट नहीं लांदा, बल्कि बंदा आंदा हाज़ा मिन फ़ज़्लि रब्बी, बल्कि बंदा आंदा अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। लोगों सारियां तरीफां अल्लाह दियां, हर चीज मेरे रब दी है। अल्लाह इजाजत ना देवे, अपनी मर्जी नाल हाथ नहीं हो हिला सकदा। अल्लाह इजाजत ना देवे, अख दी पलक तू अपनी मर्जी नाल बंद नहीं कर सकदा। अल्लाह इजाजत ना देवे, पलक नू दोबारा खोल नहीं सकता। ये मर्जियां मेरे अल्लाह दियां ने। फिर कहना पवेगा ना अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। आइए प्यारे लुकमान अलैहिस्सलातु वस्सलाम जिन्हां दा जिक्र अल्लाह ने कुरान अंदर कीता है। अल्लाह फरमांदे ने वाला कद आतैना लुकमान अल हिकमत अनिस्कुर
اشکر لی انشکر للہ ومن یشکر فانما یشکر لنفسہ ومن کفر فان اللہ غنی حمید۔ ایک کلمے صرف رب نو پیارے نہیں بلکہ نبیاں نو بھی پیارے نے، ایک کلمے رب نو بھی پیارے نے، نبی دے اصحاب نو بھی پیارے نے، کلمے رب نو بھی پیارے نے، اے سلف صالحین نو بھی پیارے نے، اے الحمدللہ دے جملے اللہ نو پیارے نے تے ہر جنتی بندے نو پیارے نے، اے جملے اللہ نو پیارے نے، ہر نیک بندے دی زبان دا ذکر ہے، لوگوں نہ چھوڑے آجے کسے موقع تے الحمدللہ نہ چھوڑے آجے۔ اب ویکھو اللہ فرماندے نے اسی پیارے لقمان نو حکمت عطا فرمائی اور حضرت لقمان اللہ دا شکر ادا کر دینے، نبیان نے قدم قدم تے رب دا شکر ادا کیتا ہے۔ آئیے لوگو جیڑا بندہ نہ شکر ہے نا، میں تے سونے نبی پاک دی حدیث پڑھی ہے، ایک بندہ ایسا ہے جڑا دنیا تے اللہ دیاں نعمتاں کھاندا ہے، اللہ دیاں دتیاں نعمتاں ہنڈاندا ہے تے نہ شکری کری جاندا ہے، نہ شکری کری جاندا ہے، لوکاں اگے جا جا کے روندا ہے، اللہ دیاں شکایتاں لگاندا ہے۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت وچ آئے گا نا، اللہ اس بندے وال نہیں ویکھن گے، اللہ نظر رحمت نہیں کرن گے، اللہ گناہاں تو پاک نہیں کرن گے، اللہ عذاب تو پاک نہیں کرن گے۔ ویر پتا چلے جیڑا بندہ الحمدللہ نہیں نہ پڑھدا، جیڑا بندہ اللہ دا شکر ادا نہیں جے کردا، جیڑا بندہ شکر گزار نہیں جے، اللہ دا غضب ہو دیتے، اللہ دی ناراضگی ہو دیتے، اللہ رب العالمین اس بندے تے کدی بھی رحمتاں نہیں جے کردا، اللہ دے تے کدی بھی فضل نہیں جے کردا۔ آئیے لوگوں ہن میں جیڑی پیغام دینا چاہنا، قرآن دا ایک مقام ہے، سورت دا نام سورہ سبا ہے، یار قرآن کلاس ہے، قرآن کلاس ہے، اس کر کے قرآن دیاں ایتاں پڑھیاں جا رہیاں نے، اور سب تو زیادہ پر اثر جیڑے جملے نے او قرآن دے جملے نے، اے رب دا کلام ہے، اے بنجر دل دیاں زمیناں نو آباد کر دا دے، اے دل دی دنیا نو قرآن بدل دا دے، بندے دے عقیدیاں نو درست کر دا دے۔ اللہ دے فضل دے نال اس ممبر و محراب تو اگر گونج پئیے رب دے قرآن دی پئیے یا میرے نبی دے سچے فرمان دی پئیے، آئیے لوگوں جڑا بندہ شکر گزارے، جیڑا بندہ نا اللہ رب العالمین دا شکر ادا کردا ہے، اب قرآن دا ایک مقام سن، اللہ رب العالمین دا انداز کیے، یعملون لہ ما یشاء من محارب و تماثیل و جفان کالجواب و قدور الراسیات، اعملوا آل داؤد شکرا، اعلموا اعملوا آل داؤد شکرا وقلیل من عبادی الشکور۔ آئیے لوگوں اتحال داؤد دا بھی ذکر کیتا گیا ہے، اللہ رب العالمین دا انداز کتنا پیارا ہے، کتے اللہ فرماندے نے ایسی قوم جنہاں نے عمارتاں وڈیاں وڈیاں بنا لیاں، انہاں نے ہر چیز اللہ نے دیتی ہے۔ اے بندہ ہے نا، بندہ جدوں ایدے تے اللہ دا فضل ہو جاندہ ہے نا تے اللہ چار پیسے دے دے، چار ٹکے دے دے، عزت مل جائے نا، بندہ
اپنے آپ تو باہر ہو جاتا ہے تے پھر بندہ کی کہن لگتا ہے اے سارا میرا کمال ہے، میری ذہانت ویکھیے اپنے چرچے لوگاں وچ کرنے شروع کر دیندا ہے، ویکھیا پھر میں انج کر دیتا، میں انج کر دیتا، فلاں فلاں پیچھے رہ گئے سمجھ ہی نہیں سکیا۔ میاں نہیں، تیرا میرا مزاج انج دا نہیں ہے، تیری میری اسلام نے تربیت انج دی نہیں کیتی۔ اسی ہر حال وچ کہنا ہے اے میرے رب دا فضل ہے، ہر حال وچ کہنا ہے کہ الحمدللہ الحمدللہ، اے میرے رب العالمین دا شکر ہے۔ اللہ فرماندے نے جیڑا بندہ شکر نہیں کردا، جیڑا بندہ نہ شکری کردا نا، کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت وچ اس بندے نو لے آندا جائے گا، اللہ اپنی نعمتاں دا ذکر کرن گے، اے بندے تینوں میں کتنی نعمتاں نال نوازیا، میرا کتنا فضل تیرے تے سی، تو سارا کریڈٹ اپنے تے لے کے لوگاں کے مشہور ہوندا رہیا ہے، اللہ جی ہن کی بنے گا؟ اللہ فرماندے نے دنیا دے تیری خواہش نہ، لوگ تینوں چنگا کہہ دین، لوگ تیرے نام دے چرچے کرن، لوگ تیرے نام دے نعرے مارن، لوگ تیرے نام دے بینر بنا لین، لوگ تیرے نام دے اشتہار چھپوا لین۔ میاں جو تیری خواہش ہے نا اللہ نے دنیا تے پوری کر دیتی ہے، لوگاں نے تیریاں تعریفاں دے بھی پل بن دیتے نے، لوگاں نے تیرے اشتہار تے بینر بھی لگا دیتے نے۔ اللہ آمدے نے نہ شکریہ بندیا، آج میرے کو آ کے کی لینا چاہنا ہے، جو چاہنا سی دنیا تے مل گیا ہے۔ آج میں رب العالمین کو تیرے واسطے کوئی انعام ہی موجود نہیں، کوئی انعام نہیں تیرے واسطے۔ دنیا تے اتنا فضل اتنا کرم کیتا، انیاں نعمتاں کھادیاں ہی تے اپنا ہی نام اچا کردا رہا، تیری خواہش رہی کہ لوگ تیری ذہانت دیاں تعریفاں کرن، چرچے کرن کہ یار فلاں بندہ بڑا ذہین ویکھ کیویں ترقی کر گیا، پھڑیا ہی نہیں جا رہا، اور تو دنیا تے عارضی ترقیاں کر آیا ہے۔ ہن جڑا عارضی ترقیاں کر رہا ہے، عارضی سامان اتھے ہی چھوڑ کے آ گئے، ہن جڑا ہمیشہ رہن والی عزت اور سامان میرے کول موجود ہے، ایدی تے تو خواہش کیتی نہیں، ایدے بارے تے تو محنت کیتی نہیں۔ اس کر کے ویر جی جڑا سورہ فاتر دے پہلے دو جملے الحمدللہ ہر حال وچ ہر لمحے قدم قدم تے اپنی زبان دا ترانہ بناؤ۔ ہون تے پتہ نہیں پہلے جڑی گل میں سنی کہ عورتاں خواتین پرانیاں وہ اپنے بچیاں نو نصیحت کر دیاں سی بیٹا ہر لقمے تو پہلے بسم اللہ پڑھنا، جو لقمہ کھا لینا تے الحمدللہ پڑھنا۔ یہ نصیحتاں بزرگاں دیاں سن۔ اج کل تے کوئی باپ دی گل برداشت نہیں کردا، ادوں اولاد انی پڑھی نہیں سی اور وڈیریاں کو جا کے بہندے سی کوئی گل چنگی لب جائے۔ اج کل اولاد پڑھ گئی، وہ پیو نو پیو نہیں سمجھتی، وڈیرے نو وڈیرا نہیں سمجھتی، وہ کوئی گل کرے تے اگوں مذاق اڑا لیندے نے کہ بھئی بابا جی تھانوں کی پتہ ہوئے۔ اس کر کے میرے ویر سب تو بڑی اللہ دی نعمت ہے کہ جنہوں اللہ شکر دی توفیق عطا فرمائے۔ قرآن دیاں بے شمار آیتاں اجے میرے سامنے موجود نے، وقت اجازت نہیں دیندا۔ کدی غور کریو حسن المسلم اٹھا کے، دعاواں دی کوئی بھی کتاب اٹھا کے، اللہ رب العالمین دا کتنا فضل ہے کہ میرے پیغمبر نے صحابہ دی تربیت فرمائی، قدم قدم تے جڑیاں دعاواں سکھائیاں نے، انہاں دعاواں دا آغاز لفظ الحمدللہ، صبح اٹھدے ہیں الحمدللہ الذی احیانا، پھر جدو کپڑے پانے نے لباس الحمدللہ الذی کسانی ھذا الثوبا، ہر قدم قدم تے الحمدللہ دے ترانے، کھانا کھان تو بعد الحمدللہ۔ کیوں؟
اللہ دے فضل دے نال توفیق دے نال ہی اے کم کیتا جا رہا ہے. بغیر توفیق کے باللہ تو کو بندہ کم کر سکتا؟ تے کیوں نہ اسی رب دا شکر ادا کریے. اللہ نے اج جمعہ پڑھایا جے نا تے تے بھی الحمدللہ. کئی بار ترے پھر دے نے وقت ضائع کر گئے، تسی بہاراں لٹ گئے ہو انشاءاللہ اللہ دے فضل نال. اے تے کہو الحمدللہ، کیونکہ وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ. انشاءاللہ اللہ اگلے جمعے سانو ادھا گھنٹہ پہلے ہون دی توفیق عطا فرمائے. بڑا بڑا اللہ دا فضل جے کہ اللہ نے سانو نیک کام واسطے چنے ہیں، ساڈا انتخاب کیتا ہے. اللہ دی قسم دی قدر قیامت والے دن ہونی جے، دی قدر اکھاں بند ہون تو بعد ہونی جے. ساری زندگی بندہ دنیا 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 مال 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 پیچھے لا دیتی، کتے آخرت یقین انہا کو رکھ لیندہ نا کہ آج دا میں جمعہ پڑھ کے ہیں میرے دل نو اتنی تسکین ہے، انشاءاللہ میں نو اپنے رب دے یقین ہے کہ جمعہ اللہ میری نجات دا سبب بنا دے گا. اس یقین نال عبادت کریا کرو. تے عبادت دا حق ہونی دیر تک ادا نہیں ہوندہ جب تک لفظ پڑھ لو اللہ دا شکر ادا نہیں ہوتا. جس بندے نے اللہ دا شکر ادا نہیں کیتا او دے کولو نعمت بھی اللہ رب العالمین کھو لیندے نے، ازمائش بندہ پیدا ہوندا ہے. جس بندے دی جڑی بھی حالت ہے نا، کوئی بیمار ہے، کوئی دکھی ہے، کوئی تکلیف دے اندر ہے نا، اینج مصلی وچھاؤ، 2 رکعتاں پڑھو تے رب آسمان وال منہ کر کے رب نو کہہ دیو کہ الحمدللہ رضیت باللہ، الحمدللہ اللہ تو جس حال وچ بھی رکھیا میں تیرے تے راضی ہاں. اکو خواہش اکو تمنا ہے کہ اللہ تو بھی میرے تے راضی ہو جا. اے ذرا لفظ کہہ کے ویکھو تے پھر تواڈے تے تسکین کتنی ملے گی، سکینت آسمان تو اللہ دی رحمت کتنی اترے گی. اینج لگے گا کہ جویں جسم پھول نالوں بھی ہولا ہو گیا. ایویں بوئے کھڑکا کھڑکا 11 بیلیاں نو دس دے میں مر گیا، میں لٹیا گیا، تباہ ہو گیا، برباد ہو گیا. اور کدی رب نو کہہ کے ویکھ 11 نے پٹھیاں متاں دینیاں، فلاں کو چل جا، فلاں دھاگا، فلاں کڑا، فلاں چھلا، فلاں طویل. رب تو دور بندہ، عبادت ضائع، تباہ، عقیدہ تباہ. رب کے رو کہ اللہ بیماری بھی تیری طرفوں آئیے تے شفا دین والا بھی تے کیا کر اللہ نو، اللہ تو جاننا ہے میں تیرا در چھڑ کے کدی کسی غیر تے در تے نہیں گیا، میں صرف تیرے در دا پکا منگتا ہوں. اللہ میں تیرے در تو بھی خالی مڑ گیا تے میں جاواں گا کتے. الفاظوں نہ چناؤ بہتر کرو، رب کے رو اور ہر حال وچ الحمدللہ الحمدللہ الحمدللہ. آئندہ جمعے دے اندر انشاءاللہ اس کا آیت اگلا حصہ فاطر السماوات والارض ادھے تے انشاءاللہ خطبہ جمعہ ہوئے گا. دعا کرو اللہ جو سنیا سنایا میرے سمیت صبر و عمل دی توفیق عطا فرمائے. اقول قولی ھذا استغفر اللہ لی و لکم ولسائر